بسم اللہ الرحمن الرحیم۔ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال سجنو، امید ٹھیک ٹھاک، امید کردے ہاں سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ We are back to another vlog. اج دے ولاگ دا سین ہے کہ جناب والا اج 29 روزہ تے جیسا کہ ہر سال دی طرح اسی افطاری کروانے آں، اپنی امی جان دا سالانہ ختم وی دوانے آں۔ تے اج انشاءاللہ افطاری ہے تے افطاری واسطے سامان لیان واسطے پہلے سب توں فرسٹ آف آل جاواں گے اپنا کینگرا ٹاؤن منڈی وچ۔ اوتھوں افطاری دیاں کجھ چیزاں لینے آں، فروٹ وغیرہ، کجھ دیگ دا سامان۔ تے انشاءاللہ العزیز فیر اج ولاگ جیہڑا بڑا انٹرسٹڈ ہون والا، بہت بگ افطار پارٹی انشاءاللہ کر رہے آں۔ ساڈے نال جڑے رہیو اور ایہہ ویڈیو بالکل اینڈ تک واچ کریو۔ تے چلو فیر چلنے آں کینگرا منڈی۔ لو جناب والا، کینگرے پجے آں۔ کینگرے انٹر ہوندیاں سار ای آندی اے پھلاں والی دکان مٹھو بھائی دی۔ تے مٹھو بھائی نوں اسی نا ایڈ آرڈر دتا اے اپنا نا مسہریاں دا۔ اک ساڈی مہندی آ اور دو براتاں نیں، 12، 13، 14۔ اوہناں کہیا، بھائی جان، کم اینج دا ہوئے گا، انشاءاللہ تہانوں شکایت دا موقع نہیں ملے گا۔ تاں ضرور تسی مٹھو بھائی نال رابطہ کریو۔ اس بعد اسی پجے آں منڈی۔ منڈی ہر چیز فروخت ہو گئی سی، ہر چیز مک گئی سی۔ فیر سانوں اک ہور دکان ملی، اوتھوں اسی اک پیٹی لیا خربوزہ۔ خربوزہ سانوں بہت ہی مناسب ریٹ تے مل گیا اور بہت ہی اچھا مل گیا۔ فیر جناب سانوں کیلا لینا سی، کیلا لین واسطے اک ہور دکان تے گئے آں، اوہ وی اپنے بڑے پیار والے جی سن، اوہناں کولوں اسی اک لنگر لیا کیلا۔ اس توں بعد اسی لینا سی اپنا دیگ دا سامان، ہری مرچ، ٹماٹر، لہسن، ادرک وغیرہ، اوہ لیا آ۔ اس توں بعد جناب والا افطاری واسطے لینے سن کھجوراں، تے کھجوراں لین واسطے اک ہور دکان تے گئے آں۔ لو جناب والا، اپنا سارا سامان آ گیا دیگ دا، پیاز کٹ دتا، مرچاں، ٹماٹر کٹوریا، دیگ جناب اودھر رکھ دتی آ۔ تے جناب والا ہن ہر چیز وغیرہ کٹنے آں، اندر فروٹ شروٹ کٹوریا۔ مرچاں ہور کٹ، ہریاں مرچاں کٹ۔ کیا وے یار، کنی؟ دیگ دا مصالحہ وغیرہ جناب پہلاں کر دتا، ہری مرچ، ٹماٹر، لہسن، ادرک والا گرم مصالحہ۔ دیگ جناب والا ریڈی ہو رہی اے اور گھر جناب والا افطاری دا سامان بالکل ریڈی ہو رہیا اے۔ خربوزہ، کیلا کٹنگ ہو رہیا اے۔ ایدھر جناب والا دوسری سائیڈ تے نا چاٹ دا وی انتظام ہو رہیا اے۔ اس توں بعد جناب والا دسترخوان جیہڑا اوہ بالکل ریڈی اے، سج گیا اے۔ ہر پلیٹ دے وچ کچھ خربوزہ، کیلا، سموسہ اور دو دو کھجوراں وغیرہ رکھ دتیاں۔ جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے، جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے، حضور میری تو ساری بہار آپ سے ہے۔ میں بے قرار تھا، میں بے قرار تھا، میں بے قرار تھا، میرا قرار آپ سے ہے۔ حضور میری تو ساری بہار آپ سے ہے۔ پیارے، چاول وی آنے یار، پا لو۔ میں کہیا چاول وی پا دے نال۔ نہ، ایہہ نہ۔ جیسا کہ جناب تہانوں ساریاں نوں پتہ کہ رات نوں چند نظر آ گیا سی تے اج عید الفطر دا دن ہے تے افطاری رات نوں کروائی سی۔ اوس توں بعد رمضان مبارک الوداع، ساڈی حیاتی دی زندگی وچ اک دفعہ رمضان مبارک الوداع ہو گیا۔ اللہ پاک ذات ساڈی آن والی زندگی وچ فیر اک دفعہ رمضان مبارک لیائے۔ تے ہن جناب 8 وجے دا عید the time ہے، بالکل ریڈی شیڈی ہو گئے آں تے عید دی نماز پڑھنے آں اور انشاءاللہ فیر جیسا کہ عید والے دن سب توں زیادہ لوکی اک دوجے نوں ملدے نیں، ملاپ کردے نیں۔ اللہ پاک دی ذات ہر کسے نوں اس خوشی نال شامل کرن دی توفیق عطا فرمائے۔ چلو فیر انشاءاللہ مسجد جا کے تے عید دی نماز پڑھنے آں اور دوستاں نال ملانے آں تہانوں۔ عید مبارک بھائی۔ عید مبارک بھائی، عید مبارک۔ مبارک عید مبارک، عید مبارک، عید مبارک، عید مبارک، عید مبارک، عید مبارک۔ مبارک، خوشیاں سبھی تب مناؤ، آئی آئی ہے عید مبارک۔ دل سے سب کو گلے بھی لگاؤ، لگاؤ، دل سے سب کو گلے بھی لگاؤ۔ آئی آئی ہے عید مبارک۔ ان یتیموں غریبوں کے سر پر اپنے ہاتھوں کو شفقت سے رکھ کر۔ ہاں جی، رانا جی، عید مبارک ہوئے۔ اپنے ہاتھوں کو شفقت سے رکھ کر اپنے سینے سے ان کو لگاؤ، لگاؤ، اپنے سینے سے ان کو لگاؤ۔ آئی آئی ہے عید مبارک، مبارک، خوشیاں سبھی اب مناؤ۔ آئی آئی ہے عید مبارک، دل سے سب کو گلے بھی لگاؤ۔ عید مبارک مسجد جناب ساریاں نوں مل لئی ہے تے روایت دے مطابق عید دی نماز پڑھن توں بعد ہر سال دی طرح قبرستان وچ جایا جاندا۔ اسیں الحمدللہ قبرستان وچ دعائے خیر واسطے، فاتحہ خوانی واسطے آ رہے آں اور ساڈی بچہ پارٹی ٹیم ساری ساڈے نال ہے۔ رانا صاحب دے بچے ماشاءاللہ، ساڈے بچے، ایدھر بکر صاحب نیں، ایہہ ساڈے بھائی نیں، علی ناں اے نا، علی رضا نے بھئی اعتکاف کیتا۔ اللہ پاک ذرا اعتکاف اپنی بارگاہ دا قبول منظور عطا فرمائے۔ کیسا اعتکاف رہیا فیر؟ الحمدللہ صحیح ہے۔ ٹھیک ہے۔ سب لوک جناب والا فاتحہ خوانی واسطے قبرستان پہنچے ہوئے نیں ماشاءاللہ۔ ایہہ اپنے دانش صاحب، دانش صاحب، عید مبارک۔ خیر مبارک بھائی۔ ٹھیک ٹھاک، خیریت، فٹ فاٹ؟ اللہ کی یاد۔ السلام علیکم، عید مبارک پتر، عید مبارک۔ السلام علیکم۔ عید مبارک جناب۔ السلام علیکم۔ عید مبارک۔ خیر مبارک۔ لو جی، قبرستان چ فاتحہ خوانی اور دعائے خیر کر آئے آں اور گھر جا رہے آں۔ اتھے جا کے تہانوں پتہ ہے کہ بازار جائی دا گوشت وغیرہ لین واسطے۔ ہن انشاءاللہ گھر جا کے تھوڑا جیہا پیٹ پوجا کر کے تے فیر انشاءاللہ نکلنے آں بازار دی طرف گوشت وغیرہ لین واسطے۔ ہاں بھائی، فٹ فاٹ؟ سوٹ بڑا زبردست لگا یار تینوں ایہہ والا۔ What he نہیں جاندا پیا تے۔ وٹ اصل چ جائے گا، پر ہن عید تے ویاہ تے جائے گا وٹ۔ ایہہ ہی بھائی، ایہہ ہی بھائی، ساڈی پلٹون جاری آ گئی۔ ایہہ ہی بھائی پلٹون آئی دی۔ چلو۔ او کنجرا۔ گر جائے گا یار۔ ہاں بھائی، دعا کر آئے، دعائے خیر؟ دعا خیر جی، الحمدللہ کر آئے آں، ماشاءاللہ عید الفطر پڑھ لئی اے۔ بہت مزہ آیا، سارے دوستاں نوں ملے آں، سارے بھراواں نوں۔ تے سیالکوٹ والی فیملی نہیں سی آئی تے اوہناں نوں مس کیتا اے۔ بہت زیادہ مس کیتا۔ بہرحال ایہہ کہ اوہناں نوں آنا چاہیدا اے۔ چلو اللہ اوہناں دی اپنی نو سیٹنگ اے اک۔ بالکل جی۔ الحمدللہ قبرستان دعا شعا کر کے آئے آں تے ہن اگے کی ترتیب اے؟ سارا دن ہن اگوں انجوائے کرنے آں، ہن کرکٹ دا میچ اے ہن، اوہ ویکھنے آں ہن کی بندا اے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ بہت پیارا موسم ہو گیا جی، ہلکی ہلکی سردی وی فیل ہو رہی اے، دھپ وی چڑھی دی اے، درمیانہ جیہا موسم اے۔ تے انشاءاللہ ہن گھر جانے آں، فیر جناب اپنے بازار دی طرف، اوس بعد کرکٹ دا بگ میچ اے، اوہنوں انجوائے کرنے آں۔ ایہہ اپنے رانا صاحب دی پلٹون جی ایدھر۔ ماشاءاللہ۔ ہاں جی رانا صاحب، سناؤ، سب خیریت؟ ہاں بالکل جی، عید مبارک ہوئے بہتی بہتی۔ ایہہ جناب اپنے، ہاں جی عبداللہ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ عید مبارک، خیر مبارک، اعتکاف مبارک۔ اعتکاف کیسا گزریا؟ فٹ فاٹ گزریا؟ ایہہ تاں انٹرویو لیا، کہندا میرا تاں بڑا چنگا گزریا۔ کنے پارے پڑھے نیں ماشاءاللہ؟ تن قرآن جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ توں عبداللہ؟ نہیں، میں تے نہیں پڑھے۔ ہاں۔ میں پڑھیا اک۔ پڑھیا مطلب کہ سوہنا، ٹھیک ہے، زبردست۔ چلو جی، اللہ پاک ذات والا اعتکاف اور جو پڑھیا پڑھایا اللہ پاک ذات پاک بارگاہ دے قبول منظور عطا فرمائے۔ سانوں وی آئندہ اعتکاف کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ یار، آناں تے پیا، تسی جاؤ کتے بنان۔ لو جناب والا، اج عید دا دن ہے، ہر گھر گوشت پکن دا، گوشت لے کے آئے آں، الحمدللہ کھانا شانا کھا رہے آں۔ ایدھر اپنے سارے سیالکوٹ والے مہمان وی آ گئے نیں، ماشاءاللہ جی۔ اوئے آنٹی مذاق کردے پئے آ۔ دو واری گھر آ گیا۔ پہلے عید جیہڑی کوئی ایسا ہی گزر رہی سی، ماشاءاللہ ہن سیالکوٹ دے مہمان آئے نیں، بھائی کزن آئے نیں، تے عید دا مزہ دوبالا ہو گیا۔ بالکل۔ اللہ پاک ایسے جیہڑا ساڈا اخلاق، پیار، محبت نوں قائم و دائم رکھے۔ آمین۔ فی الحال اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے دی اشفاق کرن دی اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا، فی امان اللہ۔ اللہ حافظ۔ ایہہ مشتاق دولہا نیں، ایہہ دولہے دے بھائی نیں، شاہ نقشبندی صاحب۔ تے ایہہ دوجا دولہا۔ ایہہ سربالا۔